گر لاکھ برس جیے تو مرنا ہے، گر لاکھ برس جیے تو مرنا ہے، پیمانہ عمر کا تو ایک دن برنا ہے، اور زندگی 2 دن کی ہو یا کہ سال گزر جائے گی، زندگی 2 دن کی ہو یا کہ سال گزر جائے گی، اگر امیروں کی با اقبال گزر جائے گی تو غریبوں کی بھی بہر حال گزر جائے گی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے، درود و سلام آقا کائنات سید الانبیاء شافع روزہ جزا محبوب خدا خاتم الانبیاء فاطمہ دے بابا حسن و حسین دے نانا علی المرتضیٰ دے آقا بلال دے مولا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی بابرکت ذات دے واسطے رحمت بخشش مغفرت دی دعا صحابہ کرام اہل بیت تابعین اعظام تبع تابعین اعظام محدثین کرام اولیاء کرام اور بزرگان دین دے واسطے خاص ہے۔ حضرات ذی وقار اللہ جل شانہ دی ذات دا بڑا کی فضل و کرم ہے کہ جس خالق و مالک دی توفیق خاص نال اس دے گھر دی اندر جمع ہوئے ہاں۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈا آنا مل بیٹھنا قرآن و سنت دا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات اس دنیا جہان دے اندر ہر انسان، ہر نوجوان بلکہ ہر بوڑھا بچے تو لے کے بوڑھے تک ہر انسان دی ایک کوشش ہے کہ میں اس دنیا دے اندر ایک مقام حاصل کر لواں، ایک مرتبہ حاصل کر لواں، ایک منزل تک پہنچ جاواں۔ حضرات اس واسطے کوئی کہندا ہے جناب میں زیادہ مال اکٹھا کر لواں تاں مینوں مقام مل جائے گا، کوئی کہہ رہا میں اچھی گاڑی لے لواں تاں میں اس مقام تک پہنچ جاواں گا، کوئی کہہ رہا میں اچھا مکان، اچھا اپنی رہائش دا اچھا انتظام کر لواں پھر میں اپنے اس مقام تک پہنچ سکدا۔ حضرات بے شک یہ ضروریات زندگی بھی حاصل کرنا ضروری نہیں، لیکن یہ اگر اسلام دے دائرے دے اندر ہونتے بڑی ہی اچھی بات ہے۔ لیکن آئیے میں آج دے خطبۃ الجمعہ المبارک دے اندر یہ پیغام دینا چاہواں گا، اور لوگوں ٹھیک ہے دنیا دے اندر عزتاں شہرتاں مال و دولت انہاں دا بھی ایک مقام ہے، لیکن اس جہان دے اندر اور اگلے جہان دے اندر اصل مقام اس سے ہی بندے دا ہے جنہوں میرے رب نے مقام عطا کیتا ہے۔ اصل عزت ہو دی ہے جیدی عزت میرے رب نے کروائی اور میرے رب نے انہوں ایک عزت والا مقام عطا کیتا ہے۔ آئیے اللہ تبارک و تعالیٰ بھی اپنے بندیاں نو عزتاں دیندے نے، مقام دیندے نے۔ کتنا ہی اچھا ہوئے کہ بندہ بجائے دنیا دے لوگاں دے پیچھے پاجدہ اپنے رب کو مقام حاصل کرن دی کوشش کرے تے کائنات دا رب اس بندے نو اس دنیا تے عزت دیوے گا، مقام دیوے گا، کل قیامت والے دن ساری کائنات دے سامنے بھی انہوں عزتاں دے کے دکھائے گا۔
اللہ اکبر۔ اللہ تبارک و تعالیٰ دے ہاں ہر بندے دا جڑا بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے نا، ایدہ مطلب یہ نہیں کہ جن نے بھی کلمہ پڑھیا کوئی 5 وقت دیاں نمازاں پڑھی جاندہ، روزے رکھی جاندہ، حجاں کری جاندہ، نیکیاں کری جاندہ، او دا بھی ایک ہی وہی مقام ہے، او دا بھی وہی مرتبہ اللہ دے نزدیک۔ تے دوسرا بندہ نہ نماز پڑھے، نہ روزہ رکھے، نہ نیکی کرے، نہ برائی تو بچے، وہ بھی کہے میں بھی ایسے مسلمان جتنا مقام رکھدا ایدے جنی قدر رکھدا نہیں۔ اللہ تبارک و تعالیٰ نے ہر بندے دا ایک مقام، ایک عزت، ایک وقار رکھیا ہے۔ آئیے اللہ تبارک و تعالیٰ تے انبیاء علیہ السلام دے بارے کی کہہ رہے ہیں۔ اللہ تعالیٰ نے انبیاء دے بھی مختلف مقامات رکھے نے کہ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، میری دعا ہے کہ اللہ تعالیٰ مینوں حق سچ بیان کرم دی توفیق عطا فرمائے۔ الہ العالمین نے فرمایا، اللہ تبارک و تعالیٰ اپنے پاک کلام قرآن پاک دے اندر اس بات دا اعلان کر رہے نے، فرمایا تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ اللہ اکبر۔ اللہ تبارک و تعالیٰ کہہ رہے نے کائنات دے لوگو، میں رب العالمین دے ہاں ہر بندے دا، ہر شخصیت دا، بلکہ ہر نبی دی فضیلت الگ الگ ہے نا۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض، جڑے اللہ دے پیغمبر نے بعض نو بعض تے فضیلتاں دتیاں۔ کس طرح فضیلتاں؟ ایک نبی آیا، انہوں اللہ تبارک و تعالی نے شریعت عطا کی تھی، نبوت عطا کی تھی، او اپنی نبوت دا اعلان کردہ، او اپنی شریعت دا پیغام دیندہ۔ اللہ تعالی نے انہوں نبی بھی بنایا، انہوں رسول بھی بنایا۔ رسول کنوں کیا جاندہ؟ رسول ہو گئے جنہوں اللہ تعالی نبوت یعنی پیغام لوگاں تک، لوگاں دی ہدایت واسطے بھی بھیجے، نال اللہ تبارک و تعالی انہوں کتاب بھی عطا کر دے وے، انہوں اپنی کتاب بھی دے دے وے۔ انہوں رسول کیا جاندہ؟ تے نبی او بندہ اکیلا نبی او شخصیت دینا کہ جنہوں اللہ تعالی دوسرے نبی دی آئی کتاب دی تبلیغ دا حکم دے دے وے۔ اللہ اکبر، سبحان اللہ۔ آئیے حضرات ذی وقار، اللہ تبارک و تعالی سمجھا رہے نے، ایک نبی نو اسی مقام دیتا، نبی بھی بنایا، رسول بھی بنایا، دوسرے نبی نو اسی نبی بنایا۔ اللہ اکبر۔ اسی طرح اللہ تعالی فرما رہے نے، منہم من کلم اللہ، بعض نبی ایسے نے جنہاں نو جبرائیل وحی کر دینے، جبرائیل دس دینے، تے بعض نبی اللہ دے ایسے نے اللہ تعالی انہاں دے نال خود کلام کر دینے نا۔ وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتِ، بعض نبیاں نو اللہ تعالی نے اس تو بھی بڑھ کے عزتاں عطا کیتیاں۔ اللہ اکبر۔ حضرات میری گل کرن دا مقصد، میرا اس آیت مبارکہ پڑھ کے ترجمہ کرن دا مقصد، اللہ دے نزدیک ہر ہستی دا، ہر پیغمبر دا، ہر رسول دا ایک وکھرا مقام ہے نا۔ اللہ اکبر، سبحان اللہ۔ آئیے حضرات ذی وقار، اسی تے بھی بات کر دیا نا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی علیہ السلام دے جڑے صحابہ کرام نے نا، وہ بھی اگرچہ اسی یہ بات کہنے ہاں اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے سارے صحابیاں نو معاف کیتا، انہاں واسطے جنت دا اعلان کیتا، لیکن درجات دے اندر اللہ تعالیٰ نے وکھرے وکھرے مقام عطا فرمائے نے، اور خود اللہ تعالیٰ اس بات دا اعلان کر رہے نے۔ اللہ اکبر۔ فرمایا کائنات دے لوگو، اے دنیا جہان دے لوگو،
لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولا فرمایا کائنات دے لوگو او میرے بندے جنہاں نے جہاد کیتا ہے نا جنہاں نے جناب اللہ دی راہ دے اندر خرچ کیتا کدوں خرچ کیتا جدوں میرے پیغمبر علیہ السلام اجے جناب فتح مکہ نہیں سی ہوئی نا دنیا دے اندر اسلام غالب نہیں سی آیا فرمایا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک اعظم درجة من الذین انفقوا من بعد وقاتلوا وکلا وعد اللہ الحسنى ان اللہ بما تعملون خبیر اللہ اکبر اللہ تبارک و تعالیٰ فرماندے نے لوگو او میرے پیغمبر دے صحابہ جنہاں نے اس وقت اللہ دی راہ دے اندر خرچ کیتا جدوں اسلام دا غلبہ نہیں سی جدوں اسلام تنگی دے حالت دے اندر سی جدوں اسلام کمزور سی اس وقت میرے پیغمبر دا ساتھ دیتا اس وقت میرے پیغمبر دے حکم تے اللہ دی راہ اندر اپنا مال خرچ کیتا تے دوسری جگہ تے او لوگ کہ جنہاں نے اسلام فتح ہو جام تو بعد اللہ دی راہ اندر خرچ کیتا یہ دونوں برابر نہیں ہے لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اے لوگ جنہ فتح تو پہلے جناب جی اللہ دی راہ اندر خرچ کیتا ہے زیادہ درجہ رکھ دینے کہ دوسرے اس تو کم رکھ دینے باقی رہ گئی بات وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى اللہ ہر بندے نو وہ دی نیکی دا اچھا صلہ دین دینے اللہ تعالیٰ نے سارے صحابہ کرام دے نال بھلائی دا ارادہ کیتا ہے لیکن اللہ دا بیان کرن دا مقصد کہ اللہ تعالیٰ دے نزدیک ہر بندے دا ایک مقام ہے مرتبہ ہے آئیے حضرات ذی وقار اے مقام و مرتبہ بندے دی ذاتی حسن و جمال دی بنا تے نہیں ملدا بندے دے مال دے بنا تے نہیں ملدا بندے دی ذاتی طاقت دے بنا تے نہیں ملدا بلکہ کیویں ملدا آئیے ذرا توجہ فرمانا غور کرنا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے میرے پیغمبر نے کائنات دے لوگاں نو پیغام دسیا ہے نا مقام کنج ملدا عزتاں کنج ملدیاں اللہ دے نزدیک چنگا بندہ دنیا والیاں دے نزدیک پاویں جنج دا بھی ہوے نا اللہ اکبر ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دیکھ رہے نے میرے پیغمبر دا ایک صحابی سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کون عبداللہ اے او عبداللہ اے نا جنہوں اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے صحابی بنندہ شرف دیتا اور ایسا شرف دیتا اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام دا ایسا دیوانہ اللہ اکبر میرے پیغمبر دی خاطر گھر بار چھوڑ کر کے سب کچھ چھوڑ کر کے مدینے دے اندر آیا اللہ اکبر حیثیت کیے نا قد دا مدرائے نا مدرے قد دے سیدنا عبداللہ بن مسعود چھوٹیاں چھوٹیاں پنڈلیاں والے اللہ اکبر ایک دن ایسے طرح سیدنا عبداللہ بن مسعود ایک درخت ویکھیا تے درخت تے جلدی دے نال چڑھ دینے نا چڑھ دینے مسواک اتارن دی خاطر درخت تے چڑھ گئے نے صحابہ کرام دیکھ رہے نے عبداللہ بن مسعود ہلکے جی جسامت والا مدرا جیا بندہ جس وقت درخت تے چڑھے پنڈلیاں جناب نظر آئیاں صحابہ کرام مسکرا پینے میرے پاک پیغمبر علیہ السلام کہندے نے اے میرے صحابہ مما تضحکونا تسی کیوں مسکرائے جو تسی کیوں
کیوں خاص بھیجو؟ اللہ دے پیغمبر اسی مسکرائے اس واسطے ہاں اے عبداللہ بن مسعود چھوٹے جے قد والا کتنیاں بریک پنڈلیاں اس بندے دیاں اللہ اکبر اللہ دے پیغمبر اسیے دیاں پنڈلیاں دیکھ کر کے مسکرا پہ ہاں اللہ اکبر حضرات توجہ فرمانا غور کرنا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ ذرا توجہ کرو میری بات سنو نا والذی نفسی بیدی اے کائنات دے لوگو مینوں قسم ہے اس ذات دی جس ذات دے ہاتھ اندر میں محمد دی جانے نا اینا جنہ پنڈلیاں نو تسی کہہ دیتا چھوٹیاں چھوٹیاں ایک کمزور پنڈلیاں لہما اثقل فی المیزان من احد اے کائنات دے لوگو اینا دوہاں پنڈلیاں دا میرے رب دے نزدیک اگر وزن چیک کرنا چاندے جو میرے اللہ دے نزدیک اینا دی شان چیک کرنا چاندے جو اینا دونہ پنڈلیاں نو ایک ترازو دے اندر رکھ دیتا جائے دوسرے ترازو دے اندر او جناب 1 کلو دا وزن نہیں 2 نہیں 10 نہیں 50 نہیں 100 نہیں کائنات دے لوگوں پورا احد پہاڑ 9 کلومیٹر مربع میل دی صفائی والا لمبائی والا اتنا بڑا جناب پہاڑ دوسرے ترازو دے اندر رکھ دیتا جائے میرے رب دے نزدیک عبداللہ بن مسعود دیاں اے ماڑیاں پنڈلیاں احد پہاڑ نالوں بھی زیادہ عظمت رکھ دیاں نے اللہ اکبر سبحان اللہ لوگو مقام اودا جنو رب دے وے مقام اودا جڑا رب تا کرے اللہ اکبر عزت ہوئے جڑی اللہ تا کرے نا اللہ اکبر آئیے حضرات ذی وقار ذرا توجہ فرمانا غور کرنا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام میرے پیغمبر دا نا ایک صحابی جناب پنڈ دی طرفوں آنے والا گاؤں دا رہنے والا دیہاتی بندہ نبی علیہ السلام کو لایا کردا اللہ دے پیغمبر واسطے سبزیاں لے کے آنیاں ترکاریاں لے کر کے آنیاں اللہ دے پیغمبر واسطے فروٹ لے کر کے آنا بڑی محبت کردا نبی علیہ السلام دے نال تے ایک دن نا بازار منڈی دے اندر اپنا سامان بیچ رہا کھڑا اللہ اکبر سبحان اللہ تے میرے پیغمبر علیہ السلام میرا محبوب محبت کیتی اپنے غلام دے نال عقیدت کیتی اپنے غلام دے نال میرے پیغمبر علیہ السلام پچھوں دی آگے نے آ کر کے دیاں اکھیاں تے ہاتھ رکھ لیا او میں قربان جاواں اپنے پیغمبر دیاں محبتاں تو میرے پیغمبر ہاتھ رکھ کے کہندے نے فرمایا میرے پیغمبر نے میں اشتری العبدہ او لوگو کیڑا بندہ میرے کو جڑا غلام خرید لوینا اللہ اکبر سبحان اللہ میرے پیغمبر او دے نال مذاق کر رہے نے او دے نال پیار کر رہے نے آندے نے اے بازار والے میں اشتری العبد کون ہے میرے کوئی غلام خرید لوے او محبت دے نال میرے پیغمبر دی اس بات نو غصہ نہیں کردا بلکہ پیار دے نال کہندا ہے نا اے اللہ دے پیغمبر واللہی میں نو اگر ویچنا چاندے جو آنا قاصد اللہ دے پیغمبر میرے جے گناہگار دا کون مول لگائے گا میں تے غلام اندر بھی کم قیمت والا میری کیا قیمت بہت کٹیا قیمت ہے نا میری اللہ اکبر سبحان اللہ کیوں میں ایک جناب دیہاتی بندہ ماڑا بندہ اللہ دے پیغمبر علیہ السلام نے سنیا فرمایا نا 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 او میرے بھائی او میرے غلام غصہ اے بات نہ کرنا ولیکن عند اللہ لست بقاصد او قال عند اللہ غال اللہ دیا بندیا تو سمجھنا تیری کوئی قیمت نہیں میں نو پوچھ اللہ دے نزدیک تیرا بہت بڑا مقام ہے نا تیری بہت بڑی عظمت ہے نا تو کوئی کٹ قیمت والا نہیں ہے نا اللہ اکبر سبحان
سبحان اللہ او کائنات دے لوگو اے پیار ہے میرے پیغمبر دا اے محبت ہے میرے محبوب دی میرے پیغمبر نے کسے نو حقیر نہیں جے جانیا کسے نو کم تر نہیں جے جانیا اس لیے میں تے محبت دے نال کہاں اور لوگو میرا پیغمبر آیا تے انہیں ماڑیاں نویز تا کر دیتیاں اللہ اکبر احمد تے نہیں ہر بندہ میرے پیغمبر دی صفت کردہ ہے احمد تے نہیں قرآن کے مدہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ اکبر پھر میں محبت نہ کہہ دے ماں میرا پیغمبر کیڑا او میرے آقا دیاں صفتاں او میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ سب سونیا تو سونا او سب سونے تو سونا حسنین دا نانا اور میرے آقا دیاں صفتاں کیسیاں صفتاں اور رب قسمہ اٹھائیاں نے اور رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا او جی میں حسن خزانہ اور میرے آقا دیاں صفتاں اللہ اکبر سبحان اللہ حضرات توجہ کرنا غور کرنا میرے پیغمبر علیہ السلام نے اپنے اس صحابی نو اے دس دیتا اور ویرا تو اپنے آپ نو یہ نہ سمجھ تیری کوئی قیمت نہیں رب دے ہاں تیرا بڑا مقام ہے اللہ اکبر سبحان اللہ آئیے حضرات زی وقار اللہ عزتان دن دینے اللہ مقام دن دینے کس طرح اور کتنا عطا کر دینے اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دیکھ صحابی سیدنا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ اے کون ابی نا قاری قرآن ابی دین دا پیارا ابی میرے پیغمبر دے جناب قرآن دا قاری ابی نا اللہ اکبر سبحان اللہ ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے قریب آئے نے آندے نے ابئی اے میرے بھائی اے ابئی پیاریا میں نو اللہ دا قرآن تے سنا اللہ اکبر میں نہیں کہہ رہا اللہ تعالیٰ کہہ رہے نے ابئی نو کو قرآن پڑھے ابئی دا میں قرآن سننا چاہنا اللہ اکبر سبحان اللہ سیدنا ابئی حیران ہو گئے آمدے نے اے اللہ دے پیغمبر آسمانی تسی کہندے ہو اللہ نے کیا واقعی اللہ نے میرا نام لے کے کیا ہے نا کہ اے محمد ابئی نو کو قرآن پڑھے نا اللہ اکبر میرے پیغمبر فرماندے نے اجل ہاں ابئی اللہ نے تیرا نام لے کر کے کیا ابئی قرآن پڑھ میں تیرا قرآن سنا اللہ اکبر اور لوگو سیدنا ابئی خوشی دے نال رو پینے اور دسنا چاہنا لوگو اللہ تعالیٰ کتنی قدر کر دینے کوئی محبت دے نال قرآن بھی پڑھے اللہ تعالیٰ دا قرآن سننا بھی پسند کر دینے اللہ اکبر سیدنا ابئی نے دسیا اور لوگو قرآن پڑھن والے دا بھی رب دے ہم پہ دے کوئی رشتہ دینا گوارا نہیں کرے گا اے بندہ کوئی گل کرے اے جی کوئی گل بھی سننا گوارا نہیں کرے گا اللہ اکبر نبی علیہ السلام خاموش ہو گئے پھر اللہ دے پیغمبر نے دسیا اللہ دے بندے وہ جڑا پہلے گزر کے گیا سی جنہوں تو کیا معاش
معاشرہ بڑی عزت دیندہ میں محمد کہہ رہا اے ساری زمین اوہو جے بندیاں دے نال بھر جائے اتنے مالاں والے عزتاں والے بندے پوری زمین تے ہو جان دوسری طرف ماڑا جیا کنگال جیا غریب جیا اے جناب بندہ ہوئے کائنات دے رب دے ہاں او سارے چودھریاں نالو اے ماڑا غریب بندہ زیادہ مقام رکھدا ہے اللہ اکبر ایک طرف ساری زمین مالداران دی دوسری طرف ایک ماڑا غریب بندہ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اے عزت زیادہ رکھ دائے اللہ اکبر آؤ ویرو میں دسنا اے چاننا اللہ تعالیٰ عزتاں دیندے نے اللہ تعالیٰ مقام دیندے نے لیکن کس طرح دیندے نے کیویں اللہ تعالیٰ مقام دیندے نے آئیو دیاں صورتہ بیان کرا اللہ اکبر سبحان اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حبیب کبریا علیہ السلام دے سینہ پاک تے اترنے والا قرآن پہ دس رہے آئے نا اللہ تعالیٰ جنہ لوگاں دی قدر کر دینے اونا دے اندروں پہلا بندہ کیڑا ہے نا اللہ تعالیٰ جے دی عزت کر دینے جے دی قدر کر دینے جے دا مقام بندہ ہے نا فرمایا یا ایوہ الناس اِنَّا خَلَقْنَاكُمْ مِنْ ذَكَرٍ وَأُنْثَى وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا إِنَّ أَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ أَتْقَاكُمْ إِنَّ اللَّهَ عَلِيمٌ خَبِيرٌ اللہ اکبر سبحان اللہ حضرات توجہ کرنا غور کرنا آج اللہ دے دین دے اندروں سمجھ کر کے جائیے نا اللہ اکبر ساڑھی معاشرے دے اندر ایک بہت بڑی کمی بندی جا رہی ہے نا ہر بندہ سمجھدا او یار میرے کول کیے نا مینوں کی مل گیا مینوں تے لوگ کہندے نے اے تے کمی بندہ اے دے کو تے مال بھی کوئی نہیں اے دے کو تے جناب اچھا خاندان بھی کوئی نہیں اے بندہ کون ہے نا اے دیتے جناب کوئی معاشرے دے اندر قدر ہی کوئی نہیں اللہ فرماندے نے یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی اے پوری کائنات دے لوگو میں رب نے توانو ایک مذکر ایک مؤنث دے اندروں پیدا کیتا یعنی مرد دے عورت دے اندروں ساری کائنات نو بنایا ایتھے اللہ تعالی نے ایک گل کہہ کے سارے فتنے مکا دیتے ساریاں گلہ مکا دیتیاں اے جناب میں رانا ہمنا میں جٹ ہمنا اسی سردار ہمنے اسی فلاں ہمنے اللہ تعالیٰ نے ساریاں جناب باتاں ختم کر دیتیاں اسی جناب بڑے حسن والے اسی جناب بڑیاں عزتاں والے اللہ نے کہہ دیتا اور لوگوں جس مرد دے اندروں کوئی بڑی ذات والا پیدا ہویا اسے مرد دے اندروں جنہوں معاشرے دے اندر کم تر ذات والا سمجھیا جاندہ وہ بھی اسے ہی مرد دی اولاد دینا اللہ اکبر تے پھر فرمایا وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا اے جڑے جناب کمبے قبیلے نے آ جڑیاں برادریاں نے آ جڑے تعلقات نے آ جڑیاں رشتہ داریاں نے اے کیوں بنائیاں لِتَعَارَفُوا تاکہ تسی پہچان کر لو اپنی پہچان کر لو اپنے رشتہ دارانو سمجھ لو اپنی برادری نو سمجھ لو او دے سمجھن دا معنی معاشرے دے اندر ایک زندگی گزارن دا طریقہ اللہ اکبر پھر فرمایا کائنات دے لوگو باقی رہ گئی عزتاں دی گل شہرتاں دی گل مالاں دی گل پھر سن لو ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ اکبر فرمایا لوگو تواڈے اندروں عزت والا او بندہ ہی ہو سکدا ہے جڑا تقوی والا ہوئے گا جڑا پرہیزگار ہوئے گا مانا کیے نا میں مثال دے طور تے سمجھان دے ماں اور لوگو ایک طرف بندہ کون ہے علاقے دا سردار ہے نا علاقے دا بڑا ہے نا نام کیے ابو لہب کیا جاندہ ہے نا ابو لہب دا کی مانا انج جناب چمک دے چہرے
چہرے والا، چمکن والا، دمکن والا، حسن و جمال والا سید ابو لہب دا نائنا جناب سردار مکے دا اے پوری جناب روب دبدبہ رکھنے والا تے دوسری طرف فرمایا کائنات دے لوگو دوسری طرف مکے دے اندر ایک ایسا بندہ ہے نا جیڑا رنگ دا بھی کالا، چہرے دا بھی اتنا خوبصورت نہیں ہے نا، ہونٹ بھی موٹے موٹے، آپ بھی غلام، باپ بھی غلام، دادا بھی غلام، اللہ اکبر، غلام تر غلام ہے نا، اللہ اکبر۔ ادھر چودھری دے بارے رب نے کی کہہ دیتا، تبت یدا ابی لہب وتب۔ اور لوگو جنہوں لوگ چودھری کہہ رہے نے، میں رب نے انہوں رسوا کر دیتا، مر گیا تے کوئی انہوں ہاتھ نہیں لگائے گا۔ تے دوسری طرف لوگو ان اکرمکم عند اللہ اتقاکم دا معنی سمجھا رہے ہیں، دوسری طرف آپ غلام، باپ غلام، دادا غلام، اللہ اکبر۔ مکے دا جناب دینے نا، مکے دے اندر فتح مکہ دا دینے نا، انج اللہ دے پیغمبر علیہ السلام نے مکہ فتح کر لیا۔ اللہ دے پیغمبر فرمان دے این بلال، این بلال۔ او لوگو بلال کتھے ہے؟ بلال نو بلایا گیا، لوگ ویکھ رہے نے، اے او مکہ، اے او بیت اللہ جدے قریب رسول اللہ کھڑے نے، ایتھے چودھریاں تو علاوہ کوئی قریب نہیں ہو سکدا۔ تے اللہ دے پیغمبر فرمان دے بلال اس بیت اللہ دے اندر وڑن والے جڑے چودھری ہویا کر دے نے او اندر وڑیا کر دے سننا، آج تو پہلے جڑے اس علاقے دے سردار سن وہ تے حق رکھ دے سن، جا بلال چڑھ جا بیت اللہ دی چھت تے، چڑھ کے کہہ دے اللہ اکبر۔ سیدنا بلال کہندے نے لوگو میں بیت اللہ دی چھت تے چڑھ کے پھر مینوں اندازہ ہویا ہے نا اللہ اکبر، سب تو بڑی ذات اللہ دیئے نا، سب تو بڑی ذات رب دیئے نا، عزت دین والی ذات میرے اللہ دیئے نا۔ او چودھری جڑے مینوں ماریا کر دے سن، رب نے سارے رسوا کر کے مینوں بیت اللہ دی چھت دا اعزاز عطا کرتا۔ اللہ اکبر۔ او بلال، فرمایا میرے پیغمبر علیہ السلام نے دوسرے مقام تے فرمایا بلال تیو ہے، میں جنت گیا، میرے اگے اگے قدمہ دی آہٹ سیدنا بلال دی آ رہی ہے۔ اللہ اکبر۔ حضرات ان اکرمکم عند اللہ اتقاکم، عزت ہو دی جنہوں رب عطا کرے، اور رب تقوی والے انہوں عطا کرتا ہے، رب گناہاں تو بچن والے انہوں عطا کرتا ہے، رب پرہیزگاراں انہوں عطا کرتا ہے۔ اللہ اکبر، سبحان اللہ۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، توجہ فرمانا، غور کرنا، پہلے نمبر تے او بندہ عزت والا، مقام والا، جڑا تقوی والا، پرہیزگار بندہ، یعنی نمازی بندہ، گناہاں تو بچن والا۔ اللہ اکبر، سبحان اللہ۔ تقوی کیدا مانا؟ صحابہ کرام دے کو پوچھیا گیا تقوی کنوں کیا جاندا؟ فرمایا تقوی دی مثال سمجھنا چاہندے جو انج سمجھ دو کہ کوئی خاردار جھاڑیاں نے نا، دونوں طرف ایک جناب وٹ تے جناب دونوں طرف خاردار جھاڑیاں، جس بندے نے گزرنا ہے انہیں کس طرح گزرنا دسیا گیا کہ بندہ اپنے کپڑے سمیٹے گا، اپنے کپڑے نو فل کنٹرول دے اندر رکھے گا، کیتے میرا کوئی کپڑا کسے کانٹے دے نال نہ لگ جائے، میرا کپڑا نہ پھٹ جائے۔ فرمایا یہی تقوی دا معنی ہے۔ اس دنیا دے اندر ہر طرف فتنے نے، ہر طرف آزمائشاں نے، ہر طرف تنگیاں نے، ہر طرف لوگ تنگ کرنے والے نے، لیکن اپنے آپ نو سمیٹ کے گناہاں تو بچ کے جڑا بندہ زندگی بسر کرتا وہ متقی بندہ ہے۔ اللہ اکبر۔ آئیے دوسرا بندہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو اللہ دے ہاں عزت پان والا بندہ الشہید و اعظم منزلتا عند اللہ، فرمایا لوگو اللہ دے ہاں عزت والا بندہ او ہے جڑا اپنا مال بھی قربان کر دیندہ، اپنی اولاد اپنی جان بھی اللہ دے راہ دے اندر قربان کر دیندہ، شہید ہو جاندہ۔ فرمایا شہادت اللہ دے ہاں ایک بہت
بہت بڑا مقام ہے نا، کتنا مقام ہے نا، فرمایا یغفر له اول قطرۃ، اللہ تعالی شہید نو اتنا پسند کر دینے، لاکھ گناہگار ہوئے جس وقت اپنے جسم اندروں اللہ دی رضا واسطے خون دا ایک قطرہ بہا دیندا ہے، اللہ سارے گناہ ہی معاف کر دیندے نے۔ اللہ اکبر سبحان اللہ۔ دوسرے مقام تے فرمایا الذین آمنوا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ۔ اور لوگو جڑے بندے اپنے مال نو، اپنی جناب جائیداد نو اللہ دی راہ اندر خرچ کر دینے، حتیٰ کہ اسلام دی خاطر اپنی جان دا بھی نذرانہ دیندے نے، وہ بندے اعظم درجاتن اللہ دے ہاں بڑے مقام والے نے نا۔ اللہ اکبر، اللہ نے کتنا مقام عطا کیتا، اللہ اکبر۔ فرمایا لوگو دنیا دے اندر کوئی کتنا بھی بڑا فوت ہو جائے، انہوں فوت ہی کیا جائے گا، انہوں میت ہی کیا جائے گا، انہوں ہی کیا جائے گا، فوت ہو گیا، یہ دنیا چھڑ کے چلا گیا۔ لیکن جڑا شہید ہے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ۔ اللہ اکبر۔ فرمایا لوگو اس بندے نو مردہ نہ کہو جڑا اللہ دی راہ دے اندر شہید ہو جائے نا۔ اللہ اکبر سبحان اللہ۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دوسرے مقام تے دسیا، فرمایا میرے پیغمبر علیہ السلام ایو الناس خیر منزلۃ عند اللہ، اللہ دے پیغمبر اللہ دے ہاں عزت والا کون؟ فرمایا الشہید، شہید ہونے والا۔ اس واسطے دعا کریا کرو اللہ موت تے آنی ہی آنی ہے، موت دا تے ایک دن مقرر ہی ہے، اللہ کیوں نہ ہوئے ساڈی موت بھی ہوئے تے اسلام دے اتے قربان ہونے والی ہو جائے۔ اللہم ارزقنا شہادتا فی سبیلک وجعل موتی فی بلدی رسولی کا۔ سیدنا عمر فاروق دعا کریا کرتے سن، اے اللہ موت دیوی شہادت والی، اللہ جدو جان نکلے تے تیرے پیغمبر دا سونا شہر مدینہ ہوئے۔ اللہ اکبر سبحان اللہ۔ حضرات توجہ فرمانا اور کرنا، تیسرا بندہ جدا اللہ دے ہاں مقام و مرتبہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات دے لوگو ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ اللہ تعالی جنہوں عزت عطا کر دینے، جنہوں شان عطا کر دینے، او لوگ نے جڑے قرآن پڑھ دینے، کتاب پڑھ دینے، دین دا علم حاصل کر دینے، دین دے عالم بن دینے تے دین دے مبلغ بندے نے نا۔ اللہ اکبر سبحان اللہ۔ آئیے حضرات ذی وقار توجہ کرو، اللہ تعالیٰ انہوں کیسیاں عزتیں دے رہے نے۔ فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم، لوگو تواڈے اندروں اللہ تعالیٰ نے جنہوں سب تو زیادہ عزتیں عطا کیتیاں نے وہ علم والے نے، والذین اوتوا العلم درجات، او لوگ نے جنہ قرآن پڑھیا، قرآن پاک دی تبلیغ کی تھی نا۔ اللہ اکبر۔ آئیے حضرات ذی وقار ان اکرمکم عند اللہ اتقاکم، اپنی زندگی دا اصول بنا لیجئے، اپنی زندگی دا دستور بنا لیجئے، اپنا مائنڈ سیٹ ایسا بنائیے کہ اللہ مینوں جناب دولت مل دیئے مل جائے، نہیں مل دی نہ ملے، اے کائنات دے ربا لوگ میری قدر کر دینے کرن نہیں کر دے نہ کرن، لیکن اللہ مینوں اپنے ہاں عزت عطا فرما، اللہ اپنے ہاں مقام عطا فرما۔ اور لوگوں اے دے واسطے محنت کیا ہے نا، تقوی اختیار کرو، پرہیزگاری اختیار کرو، گناہاں تو بچ جاؤ، اپنے آپ نو ظلم تو بچا لو نا۔ دوسرے نمبر تے علم حاصل کرو قرآن پاک دا۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ اگلے مقام تے کہہ رہے نے رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ واقام الصلاة وایتاء الزکاۃ۔
اللہ اکبر فرمایا او بھی لوگ بڑیاں عزتاں والے نے، او بھی لوگ بڑیاں شاناں والے نے جڑے بندے لا تلہیہم تجارت، فرمایا انہاں بندیاں نو انہاں دی تجارت غافل نہیں کر دی، انہاں دا کاروبار انہاں نو یہ سوچ نہیں دیندا کہ یہ کاروبار ہوئے گا تے دنیا سوکھی گزرے گی، یہ کاروبار چلے گا تے روٹی سوکھی لبے گی، یہ کاروبار چلے گا تے عزت ملے گی، یہ کاروبار ہوئے گا تے لوگ مینوں تاجر سمجھن گے۔ فرمایا ولا بیع، اور نہ ہی اس بندے نو کوئی اپنے مال و دولت دی اتنی پرواہ ہے۔ اللہ اکبر فرمایا او بندے نو پرواہ کیے وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ، او بندہ ہر وقت فکر کی رکھدا اللہ میں نماز پڑھدا رہواں تیری راج خرچ کردا رہواں، اللہ نماز پڑھدا رہواں تیری راج خرچ کردا رہواں۔ اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ایسا بندہ جڑا نمازی ہوئے تے اللہ دی راج خرچ کرے، ایسا بندہ اللہ دے ہاں بہت بڑا مقام رکھ دائے، اللہ دے ہاں بہت بڑی عظمت رکھ دائے، اللہ تعالیٰ ایسے بندے دی قدر کر دینے۔ اللہ اکبر۔ اور 5ویں نمبر تے او بندہ نبی علیہ السلام نے فرمایا اللہ دے بعض بندے ایسے نے وہ جناب نیکیاں دے اندر برابر ہوندے نے، اعمال دے اندر برابر ہوندے نے، چل دیاں ایک بندے تے انہاں دوواں دے اندروں مصیبت آ جاندی، پریشانی آ جاندی، وہ اپنی پریشانی تے صبر کر لیندا، اللہ تعالیٰ دے صبر دی وجہ کر کے انہوں جنت دے اندر ایک مقام عطا کر دیندے نے، انہوں جنت دے اندر شان عطا کر دیندے نے۔ اللہ اکبر۔ اس واسطے آئیے حضرات عزیز وقار زندگی دے اندر اے اصول بنا لیجئے، مقام اور شان اور عزت او دیئے جدی رب جنہوں رب عطا کرے، اور اسی اللہ کو عزت لینا چاہنے ہیں، اللہ دے ہاں مقام پانا چاہنے ہیں، او دے واسطے کی اعمال نے ان اکرمکم عند اللہ اتقاکم، اپنے اعمال دے اندر تقوی ڈالیے، اپنی زندگی دے اندر تقوی ڈالیے۔ دوسرے نمبر تے شوق شہادت رکھیے، اللہ دے دین تے قربان ہوندہ ارادہ رکھیے۔ تیسرے نمبر تے دین دا علم حاصل کریے، اللہ دے دین نو پڑھیے، اگے بھی پڑھائیے۔ خدا را التماس کرانگا اپنی اولاداں نو قرآن پڑھاؤ، دین اسلام پڑھاؤ، دین اسلام دا علم سکھاؤ۔ اللہ دی قسم آج تے لوگ کہندے نے نا کوئی مسئلہ نہیں جناب، میرا بچہ سکول پڑھ جاوے مدرسہ نہ بھی پڑھے کوئی گل نہیں۔ اور یارو اکھاں بیتے واقعات دسانگا، اور لوگ اس قرآن نو چھٹن دی وجہ کر کے، بے دینی دی ہون دی وجہ کر کے آج لوگاں دے سامنے ہاتھ جوڑ کے کھڑے نے، اے حضرت صاحب کوئی دعا کر دیو، میری اولاد میرے ہتھوں باہر ہو گئی، میری اولاد نے مینوں معاشرے چ ذلیل کر دیتا، میری اولاد نے مینوں معاشرے چ رسوا کر دیتا۔ کیوں؟ بچپن دے اندر قرآن نہ پڑھایا، دین نہ سکھایا۔ آج انہاں نو دین دا علم نہیں تے دنیا دی تمیز نہیں، دین دا علم نہیں، اپنی عزت دا خیال نہیں۔ اس واسطے خدا را بچیاں نو دین اسلام سکھلاؤ۔ اے دین اسلام سکھیا نبی علیہ السلام نے فرمایا اللہ کتنی عزت کر دینے، فرمایا ان اللہ و حدیث سننا ذرا، ان اللہ و ملائکتہ و اہل السماوات والارض، فرمایا و اہل السماوات والارض حتی النملۃ فی جوہرہا والحوت لا یصلون علی معلم الناس، فرمایا لوگو جڑا بندہ دین پڑھ کے پڑھوندا ہے اللہ نو کنا پیارا، اللہ دے فرشتے سننا ذرا مخلوقاں، اللہ دے فرشتے اور زمین آسمان دیاں مخلوقاں، زمین دیاں مخلوقاں، حتی النمل فی جوہرہا، حتیٰ کہ او کیڑی جڑی پتھر دے اندر رہندی ہے، اپنی جناب اپنی سرنگ دے اندر رہندی ہے، اللہ اکبر، فرمایا والحوت، اور سمندراں دے اندر رہن والی، حتیٰ کہ مچھلی جڑی سمندراں دیاں تہواں دے اندر رہندی، یعنی کہ زمین و آسمان دی ہر چیز لا یصلون علی معلم الناس، ایسے بندے واسطے دعاواں کر دیاں نے، بخشش دیاں دعاواں، رحمت دیاں دعاواں، درجات دی بلندی دیاں دعاواں اس بندے واسطے کر دیاں نے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اور پھر فرمایا نماز قائم کرنے والا، زکوٰۃ ادا کرنے والا اللہ دے ہاں مقام پاندہ، اور آخر تے فرمایا ایسا بندہ مصائب تے صبر کرنے والا، آزمائشاں تے صبر کرنے والا، اس بندے نو اللہ تعالیٰ عزت عطا فرماندے نے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔